اجے اپنے پنڈ میں پھر وڑ گئے، ہم نہیں تینوں مارتے، تو مارے پرا۔ بڑا بڑا کوئی چودھری آیا نا سکھ، اس نے کہیا جی ہم تہانوں نہیں مارتے، ساڈے گل مہاڑا میل اے، ٹھیک اے۔ اچھا۔ جدوں تیسرے دن لگے نا امن امان لگے نا کھان، اوہ سکھاں نے کہیا ہن بھل گئے۔ ادھی رات آ گئے جناب نا، اوہنے فیر حملہ کر دیا۔ سکھاں نے؟ سکھاں نے۔ جنہاں نے کہیا سی اسیں تہانوں نہیں ماراں گے۔ ہاں، ماراں گے۔ دھوکا دیا، دھوکا دیا۔ جیہڑی تھی نا چھوکریاں جوان جوان، اپنی عزت لے کے دریا، ندی میں رڑھ گئیاں۔ ڈب گئیاں؟ ہاں، کوئی ڈب گئی، اوہنے کہیا دریا تے نا، دریا کے لبا بندہ ہر کوئی تر نہیں جانا۔ اچھا۔ ہاں، اوہ تر کے جنہاں کی عمر تھی، اوہ پار لنگھ گئیاں، جنہاں وچ ڈب کے مر گئیاں۔ کوڈی کھیلے گئے تے اونٹھ بھجے کردے۔ اوتھے؟ ہاں۔ واہوا فیر ایہدا مطلب میلہ لگدا سی۔ شو کرے کردے۔ نقلیے؟ نقلیے، نقلیے کوئی اوتھے نہیں جاندے۔ نقلی عادت نہیں تھی۔ اپنے اوتھوں گھمار جائے رہے گدھیاں چڑھ کے ہی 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 کر کے۔ کون؟ کی کردے سی؟ گھمار۔ کی کردے سی گھمار؟ اوہنے گھمارے گدھے ہوئے بڑے۔ اچھا، گدھے۔ اوہناں مال اوہی تاں گدھے آ۔ اچھا، اچھا۔ گھنگرو پائے، سجائے، ہی ہی لتاں ماریاں، لال دھاگا بنھیا سر پر، چلے چلے۔ ہرن بہت تے۔ اوتھے؟ ہاں۔ شکار کردے سی؟ شکار شہر سمانے کے شہید کرے تے، ڈیڈ گولی مارے تے۔ اچھا۔ ہاں، بنواواں نوں۔ سکھاں دے پنڈ کیہڑے سی نال؟ سکھاں دے پنڈ اوہی تے نا، وچوں مسلمان، وچوں سکھ۔ اچھا۔ بدن پور، راجلا اور دھنوری۔ اچھا۔ اور جناب کوٹلا۔ صحیح ہو گیا۔ ایہہ چلا۔ کیہڑے کیہڑے سکھاں دے بال سی یار بیلی؟ سکھاں دے میرے دا اک ناں دا پدا، ایڈا دا بونا تا سارے دا۔ اچھا، اوہنوں پدا۔ پدا کہیا کردے۔ کیہدا منڈا سی؟ بلند سنگھ۔ اچھا، اوہ یار سی؟ ہاں۔ اک چماراں چھوڑ یار تا۔ اوہدا کی ناں سی؟ اندر۔ اندر۔ اوہ جناب نا، شہر سمانے دے نال ہی تاں نہر لگدی، پٹیالے دی نہر آوی تھی۔ انہوں نے اس کا کہا، جلالا کس کا، قافلہ کس کا؟ جلالا ڈوگر کا۔ اک تھا سید، وہ کہاوے تھا بدری۔ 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 چنگا آدمی تھا۔ ان کا دوواں کا نام لے لینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے بزرگو؟ خیر، ٹھیک ٹھاک، ماشاءاللہ۔ مبارک ہو تینوں۔ صحیح ہو گیا۔ کی نام ہے اپنا؟ محمد رفیق۔ محمد رفیق۔ والد صاحب دا؟ برکت علی۔ تے دادا جی دا؟ دادا جی کا حسین بخش۔ حسین بخش۔ کیہڑی برادری اے اپنی؟ اورا ماچھی کہاں وا جھوراں پچھا انڈیا کے۔ پچھے کی سی؟ جھور، پانی بھرے تے زمینداراں کا۔ اچھا، اچھا، اچھا۔ کمی، سکے۔ ہاں جی۔ سکے جیہنوں کہندے سی۔ سکے، ہاں، سکے، سکے۔ سکے۔ مشکل پانی بھرے کرتے۔ ایتھے تہانوں کی کہندے نیں؟ اورا ایہہ قوم آ گئی سی، میں اورا ماچھی کہاں۔ اچھا، ایتھے ماچھی کہاں۔ اورا۔ صحیح ہو گیا۔ تے کیہڑا پنڈ سی اپنا ہندوستان چ؟ کماس پور۔ کماس پور۔ جی ہاں۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ بدن پور، کوٹلا، جناب موہند پور، اچھا۔ دھنوری، اچھا۔ اور جناب راجلا۔ اچھا۔ ایہدے۔ تحصیل کیہڑی سی ایہدی؟ ماری؟ ہاں۔ ماری تحصیل بھوانی گڑھ۔ اچھا، تے ضلع؟ ضلع ریاست پٹیالہ۔ اچھا، ریاست پٹیالہ۔ جی ہاں۔ ایہہ دسو، کڈا کو پنڈ سی اپنا؟ بس 5-10 جیہڑے جٹ نا اوہ اوری آ، ہور جیہڑے چوہڑ چمار تے اوہ اوتھے ای رہ گئے۔ اچھا۔ تاں جیہڑے زمیندار آ نا مارے چودھری، اوہ سارے اوری آ۔ تسیں وی نال ای رہے اوہناں دے؟ ان کے نال ای آ رہے آں ہم چلے۔ اچھا، نال ای آئے۔ جی ہاں۔ پنڈ اپنا واہوا وڈا سی؟ پورے جیہے پنڈ تے نا۔ سکھ وی ہے سن؟ سکھ چار گھر تے۔ کی کی ناں سی اوہناں دے؟ بلند۔ اچھا۔ نمبردار کے پت کالے شاہ کے۔ اچھا۔ اک نا چھوٹا تا۔ اچھا۔ اک غلام رسول نمبردار۔ اچھا۔ مہاجر۔ صحیح۔ دو نمبردار تے۔ اچھا، دو لمبردار سی۔ تے مسجداں کنیاں سی؟ چونترا کرن لگے تے ہن۔ چونترا کرن لگے سی؟ کرن لگے تے، ہن اجاڑا پے گیا۔ تے پاسے اج وی اوہ ہن؟ نہ، نہ، اوہی چونترا، فیر ہم تو کڈھدے بے وارث ہو گئے اوتھے دے۔ اچھا۔ اچھا، اودوں تسیں چونترا بنایا سی مسجد واسطے؟ ہاں، وڈیاں نے بنایا تا نا۔ اچھا۔ چونترا بنایا بھئی، اذاناں ہو رہیاں۔ اذان اونج پنڈ چ ہوندی سی؟ ہاں، ہووے تی، نمازاں پڑھے کرتے، چونترا بنایا تا، اچھا۔ مسلمان تے خیری میری۔ تے سکھاں دا تے نہیں کوئی گردوارہ سی اوتھے؟ کوئی نہیں۔ سکھ دے چار گھر تے بس۔ گھر کچے سی کہ پکے؟ وچ کچے تے وچ پکے تے۔ میں جے جات کے تے نا، ہاں جی، ایہناں کئیاں گھراں نے نا، ہاں جی۔ چوبارے پان کے نیت کر لئی تی، وی چوبارے پا کے بیٹھے دے وچ، اچھا۔ مکاناں چ بیٹھے تے اپنے جٹ مہاجر۔ زمین بھانڈے والا کیہڑا جٹ سی اوتھے؟ ہاں جی؟ زمیناں والا کیہڑا جٹ سی زیادہ؟ نمبردار غلام رسول۔ اچھا، تے سکھاں وچوں؟ سکھاں وچوں کالے شاہ نمبردار۔ تے ہور کیہڑا کیہڑا سی زیادہ؟ بس اوہ آ ہور سب پوری پوری تی، کسے 25 کلے، کسے پاس 10 کلے، کسے پاس اتنا کلے، کسے پاس تھی وی نہیں۔ اچھا، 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 اچھا۔ تہاڈے وڈے کی کم کردے سی؟ سارے پانی دا ہی کردے سی؟ پانی دا بس کم پائے گئے، باہر پیڑواں پلانا، فیر اوتھے پلانا، اپنی مزدوری کر کے ایہہ فیر مینوں رجا دے کردے۔ کھوہ دا تے پتہ ہونا تہانوں؟ ہاں، کھوہ اک تا۔ کتھے سی؟ رائیاں کھوہ اس پاسے تا۔ پنڈ دے وچ؟ ہاں، اس پاسے رائیاں دا۔ اچھا، تے سکھاں دا علیحدہ سی کھوہ؟ نہ، کھوہ مارے گاواں، اک کھوہ تا۔ اوتھے ہی سکھ، اوتھے ہی مسلمان؟ اوتھے مسلمان۔ مانوں پانی پین دے، مارے گھڑے میں پانی نوں پا دے اچے کر کے بھئی ہم پلیت نہ ہو جائیے۔ اوہ کردے سی؟ اوہ اتنا کردے بھئی ہم پلیت نہ ہو جائیے۔ اچھا۔ ذات کیہڑی مانوں پلیت بنا رہی ہے اوہ۔ فیر اوہ جے پانی پلاندے نے مینوں مسافری ما، پورا نلکا، اگا نلکا۔ اچھا۔ نیو، اوہ گلاس اپر ٹنگ رہیا، جے ارے چھٹے لگ گئے نا، اوہ گلاس اپر ہو گیا، اوہدے پانی نہیں پلایا۔ اوہ ہو ہو ہو۔ اینی نفرت سی؟ ہاں، نفرت بڑی۔ اونج پیار سی تے ایہناں گلاں چوں نفرت سی۔ نفرت۔ ہم تو گاؤں میں تھے نا جی، مسافری جائے جد کی بات ہے اوہ۔ ہاں، جے مسافری جائے نا، مطلب ترے چار کوہ جانا پیا، موسم کرڑی ہوئی، ہاں جی۔ پانی پینا پیا، اوہ گلاں دیاں۔ تے تسی وی پانی دیندے رہے ہو گھراں چ؟ ہاں، گھراں میرا ماما پایا کرے پانی۔ نہیں، تسی خود؟ میں تاں بچہ تھا نا۔ اچھا، اچھا۔ میں بچہ تھا۔ کیہڑے کیہڑے سکھاں دے بال سی یار بیلی؟ سکھاں دے میرے تاں اک ناں دا پدا، ایڈا دا بونا تا سارے دا۔ اچھا، اوہنوں پدا۔ پدا کہیا کردے۔ کیہدا منڈا سی؟ بلند سنگھ دا۔ اچھا، اوہ یار سی؟ ہاں۔ اک چماراں چھوڑ یار تا۔ اوہدا کی ناں سی؟ اندر۔ ہاں۔ اوہ چھوٹے کرن لگے۔ میرے گل گل رون لگیا۔ میں کہیا، بھئی مار توں، سیانے بندے کہن لگے کہ ایہہ سن لے جا، کہا۔ اس رسول ایہنوں کوئی نہیں پچھاندا سکھ آ کون ہے۔ ایہہ سارے باہر رکھ دے گا مسلماناں دا۔ کی کہندے، لے جا ایہنوں؟ ہاں، لے جا ایہنوں۔ چمار کہہ رہے تے۔ کیونکہ کی روندا سی گلے لگ لگ کے؟ ہاں، ہاں، بیلی دا، اکٹھے روٹی کھائے تے، مذہب کا پتہ ہی نہیں تھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یاد آوندا اوہ بیلی اپنا؟ ہاں، ہاں، ہور۔ اچھا بزرگ، جدوں ایدھر آئے، ہاں۔ اوہ توں بعد ہن تک یاد آوندا اوہ؟ گاؤں؟ گاؤں وی تے اوہ بچہ جیہڑا تہاڈا یار سی۔ ہاں، ہاں، آپاں کدے کدے یاد کر لئے آں۔ پے ہن کدے جاندے نہیں، ہن اوتھے جائیے نا، جیہڑی پرانی پہنچ تی نا، اوہ تاں ختم ہو گئی۔ جے ہن جے جائیے، اوتھے مینوں کوئی نہیں۔ تہاڈا ہانی تے ہوؤگا ہی نا۔ میرا ہانی تاں ہے نا۔ جے اگر اوہ ویکھدا ہویا، سندا ہویا۔ ہاں، مینوں ہن؟ ہاں۔ نہ وا ہن شاید ہے یا نہ ہے، مڑ کے خط نہ پایا نہ کچھ۔ کدی آیا سی خط اوہدا؟ کوئی نہیں خط آیا۔ تسی بھیجیا کدی خط؟ وا، کیہڑے خط؟ تیرے رونے بڑ کے مارے کٹے آئے آں ہم۔ اچھا، اوہ وی سندے ہن تہاڈے کول۔ پنڈ دی زمین چنگی بھاری سی؟ ہاں، اوہ دور تک جیہڑے کھیت نا واہن والے، ہاں جی۔ یعنی 1.5-1.5 میل تک اگے مال، ایہہ سڑک لگے نا، ایہہ سڑک چوکا گھر نوں آ گیا، اک پالی دا، دو۔ اچھا۔ ایدھر نوں آیا، ایہہ سڑک آ گیا، اودھر نوں چھڈیا، اساں ایہہ سڑک آ گیا۔ صحیح، صحیح۔ کھلی زمین تی، ہرن بہت تے۔ اوتھے؟ ہاں۔ شکار کردے سی؟ شکار شہر سمانے کے شہید کرے تے، ڈیڈ گولی مارے تے۔ اچھا۔ ہاں، بنو امن نوں۔ سکھاں دے پنڈ کیہڑے سی نال؟ سکھاں دے پنڈ اوہی تے نا، وچوں مسلمان، وچوں سکھ۔ اچھا۔ بدن پور، راجلا، اور دھنوری، اچھا، اور جناب کوٹلا۔ صحیح ہو گیا۔ ایہہ تے۔ اچھا، سکھاں دے تے مسلماناں دے مکس پنڈ سن؟ ہاں، مکس۔ صحیح ہو گیا۔ پنڈ دے وچ میلہ شیلہ لگدا سی؟ پنڈ وچ کوئی نہیں میلہ لگدا، اس پاسے لگدا گاج سلار۔ پنڈ سی کوئی؟ ہاں، اوہ میلے کے دو تن گاؤں وچکار تا۔ اچھا۔ ہاں، 1 میل تا۔ جاندے رہے ہو؟ جائے کردے میلے پر۔ کی کچھ ہوندا سی اوتھے؟ بس اوہ پیر نوں سلام کری، تے پر سریا پیر نوں ونڈ رہیا، ہور جیہڑے ملک کھڑیا ہوندے دا مک گیا، اپنے گھر آ گیا۔ نہیں تے ہور کوئی اوتھے کوئی گیماں شیماں، کوئی کھیلاں؟ کوڈی کھیلے گئے تے اونٹھ بھجے کردے۔ اوتھے؟ ہاں۔ واہ واہ، فیر ایہدا مطلب میلہ لگدا سی۔ شو کرے کردے۔ نقلیے؟ نقلیے، نقلیے کوئی اوتھے جائے تے۔ نقلی عادت نہیں تی۔ اپنے اوتھوں گھمار جائے رہے گدھیاں نوں جھٹکا، ہی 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 کر کے۔ کون؟ کی کردے سی؟ گھمار۔ کی کردے سی گھمار؟ اوہنے گھمارے گدھے ہوئے بڑے۔ اچھا، گدھے۔ اوہناں مال اوہی تاں گدھیاں دا۔ اچھا، اچھا۔ گھنگرو پائے، سجائے، ہی ہی لتاں ماریاں، لال دھاگا بنھیا سر پر، چارے چلے۔ اچھا، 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 اچھا۔ کھیڈاں کیہڑیاں ہوندیاں سی؟ کوڈیاں۔ تسی کیہڑی کھیڈ کھیڈدے سی اپنے یار نال؟ اوتھا؟ ہاں، اوتھا بچے دے نا۔ بچے ہی کھیڈاں کھیڈدے ہوندے؟ بیٹھ کے ایہہ نوں بنائیے نا۔ ایہنوں۔ کی کردے سی؟ ایہنوں کہندے پچھوکڑیاں۔ اچھا۔ اتنے تک اکٹھے کردے، اوتھے مارے نا، ہاں، وہ ادھر آ رہے ہماری ڈھان نیوں کرن، ہم ان کی ڈھان جا رہے ہیں۔ اچھا۔ جس کی بدھ گئی نا، اس کے سر بازی ہو گئی۔ اچھا۔ کندھاں نوں لکیراں کردے رہے نیں۔ اوہنوں کہندا ڈی لو، اوہناں نے کہیا چھیتی کرو، کندھاں نوں لکیراں مار دیو۔ اچھا، لکیراں مار دیو۔ لکیراں مار دیو کولے گل۔ اچھا۔ فیر اوہ کہندے چلو چھیتی کرو۔ پنج ست ہم ہوئے، پنج دس ادھرلے ہوئے دے۔ ان کی ہمارے ٹولنی ہے، ہمارے ان کی ٹولنی ہے۔ اچھا۔ ٹول لیا کرتے ہم بھی۔ صحیح، صحیح۔ ہاں۔ لبھدے سی؟ ہاں، لبھ کے تختے میں کردے کہ تختے پر نہیں کرے نا، پھٹا مدھا ماردے۔ مینوں وی پتا سی پھٹا مدھا، کہ اس پاسے دکھدے نیں، مدھا ماردے۔ اچھا، اچھا، اچھا۔ اس طرح کر۔ چنگیاں سی، ٹائم۔ ہاں، چنگا ٹائم سی۔ چنگا لکھے دا۔ اچھا، ہن ایہہ دسو، جدوں ونڈ ہوئی، ہاں، 47 دی، جی۔ تہاڈے لوکاں نوں کداں پتا لگیا؟ ماڑے جنے گاؤں دا ماڑے 7 میل، اتھے میری خالہ رہی تھی۔ کیہڑا پنڈ سی؟ تریں۔ اچھا۔ جی ہاں۔ تے نانکے کیہڑے پنڈ سی؟ نانکے وچوں دے، کماس پور۔ پنڈ چ ہی؟ ہاں۔ اچھا۔ نیو کوٹھا ماڑے دا نانکے۔ میری پیدائش اتھے کی ہے، نانکے کی۔ اچھا۔ کماس پور کی۔ صحیح، صحیح۔ اچھا۔ اتھے دے اور ماڑے آ گئے، تم کتنا آئے بھائی؟ کہا، ماڑے تے مار کٹ ہو رہی ہے۔ کون دس رہیا سی، تہاڈی ماسی؟ خالی، اوہ خالہ، ٹبر آ گیا وچوں۔ اچھا۔ ساڈا ٹبر آ گیا، مینوں وی ہلا ہلا۔ ہن سنے تے ضرور وی مسلماناں کی ہلچل ہو، اوہ پٹواری شیر محمد۔ اوہ اورے سنے میں نے۔ اچھا۔ اورے آ کے سنے۔ میں تو پہلے انڈیا کی بات ہے۔ وہ اخبار پڑھے کرتا، کہا انہیں بتایا کرتا۔ انہوں نے اورے بگا بتایا گا، مینوں سگیرا نے بتا دیا۔ بھی ادھر مارے مار کٹ ہو رہی ہے۔ ان مورا گھیرے کرا، کران چاکا، ان کے گاؤں لگے ندی رکھی دریا، پوری جی۔ اس لگے دی بیڑی۔ کہا، مارا ایہہ کرانا گراں تھا، تھانوں نہ مار دے تھا، میں عید کراں گے۔ گڈیاں سامان لد لیا انہیں سارا کے سارا۔ تہاڈے پنڈ؟ نہ، دوسرے کو گاؤں نے جیہڑے 7 میل تے۔ اچھا۔ انہیں گڈیاں سامان لد لیا، سکھاں نے ان کی مہربانی کر، ہم نہیں تھانوں مار دے۔ بڑ گئے نے جد، مڑ کا پھر لوک بڑ گئے ملک۔ اوہناں دے پنڈ؟ اجے اپنے پنڈ میں پھر بڑ گئے، ہم نہیں تھانوں مار دے، تو مارے پر۔ بڑا بڑا کوئی چودھری آیا نا، سکھ، اس نے کہیا جی ہم تھانوں نہیں مار دے، ساڈے گل مارا میل ہے، ٹھیک ہے۔ اچھا۔ جدوں تیسرے دن لگے نا امن امان لگے نا کھان، اوہ سکھاں نے کہیا ہن بھل گئے۔ ادھی رات آ گیا جناب نا، انہیں پھر حملہ کر دیا۔ سکھاں نے؟ سکھاں نے۔ جنہاں نے کہیا سی اسیں تہانوں نہیں ماراں گے۔ ہاں، ماراں گے۔ دھوکا دیا، دھوکا دیا۔ جیہڑی تھی نا چھوکریاں جوان جوان، اپنی عزت لے کے دریا، ندی میں ڈب گئیاں۔ ڈب گئیاں؟ ہاں، کوئی ڈب گئی، انہیں لبا دریا تے نا، دریا کے لبا بندہ ہر کوئی تر نہیں جانا۔ اچھا۔ ہاں، اوہ تر کے جنہاں کی عمر تھی، اوہ پار لنگھ گئیاں، جنہاں وچ ڈب کے مر گئیاں۔ تے تہاڈے پنڈ فیر اوہ آئے؟ ہاں، ہمارے پنڈ آئے۔ قافلہ ہمارا چنگا تھا، ماشاءاللہ۔ اچھا، فیر جدوں تہاڈے پنڈ آئے، ہاں۔ فیر تسیں اودھر ہی نکل آئے اتھوں؟ ہمیں جو ہے گھڑام وگ گئے فیر ہمیں۔ تسیں گھڑام چلے گئے؟ گھڑام چلے گئے، مارے فیر سارے نا، سارے ہلچل ہو گئی۔ رات نوں نکلے، گھڑام چلے گئے۔ اتھے کون سی؟ اتھے بس ملک قافلہ لگے دا، مینوں پتا لگیا گھڑام اکٹھے ہو رہے مسلمان۔ اچھا۔ فیر بارشاں آن لگیاں آن۔ بارشاں ماری منجے کی طرح لگ رہیاں۔ اپرے کے پکا، روٹی پکا ہوئی، چھولے کھاڑے، جو خوراک ہوئی، آلو بھنے، جو جینس رکھ رہی تھی۔ کسے نے ہمت والے نے پنجیری پا لئی، باغا پیپی میں رکھ لئی، چلو بیل کے وغیرہ۔ سکھاں کا ڈر رہتا ہر وقت۔ سکھاں دا؟ ہاں، بھی ہن آئے، ہن آئے، ہن آئے۔ اچھا۔ ماڑے گاؤں میں اک جلالہ ڈوگر تھا، جیم گڑھ کا۔ اچھا۔ اوہ جناب نا، سیر سوانے دے نال ہی تھا، نہر لگدی، پٹیالے دی نہر آوی تھی۔ انہیں کہ اس کا کہا، جلالہ کس کا، قافلہ کس کا؟ جلالہ ڈوگر کا۔ اک تھا سید، اوہ کہاوے تھا بدری۔ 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 چنگا آدمی تھا۔ ان کا دوواں کا نام لے لینا، قافلے والے پاس کوئی نہ، ہمارا قافلہ صحیح سلامت آ گیا۔ صحیح سلامت آیا؟ ہاں۔ ماڑی گڈی پھر کھڑ گئی۔ کتھے تک صحیح سلامت آیا؟ اوہ جہاں اخیر نہر بسا قصور تے اراں۔ قصور تے اراں نہر ہے نا؟ راوی؟ ہیں؟ راوی تک؟ راوی نہیں، نہر دی ادراہ کہہ لو، کھنی کے کہندے۔ ہم تے نیانے تے۔ اتھے ماڑی گڈی کھڑا دی لین میں۔ مال گڈی دی۔ سروٹاں میں کھڑا دی۔ انجن توڑ کے ہو گئے۔ انجن توڑ کے لے گئے؟ لے گئے سکھ۔ پتا لگیا، مینوں پتا لگ رہیا بھی ہن کے کریں گے۔ کہا، اوہ گڈی اُرا جیل میں کھڑی ہے اک سکھاں کی۔ جدوں اوہ لنگھی نا پوری انڈیا وگی، پھر تھم وی لنگھ جائے پاکستان میں۔ ہلے تسیں انڈیا چ ہی سی؟ انڈیا وچ تے۔ امبرسر؟ اخیر آ کے کھڑ گئی، ادھر رہ گیا با۔ امبرسر؟ ہاں، اوہ امرتسر تے اُرا آ گیا، عین بھی تھوڑی دور پاکستان۔ اچھا۔ ہاں، 20 میل لگے ساری پاکستان میں تے۔ تہانوں اوتھے ڈک لیا اوہناں نے کہ جے سکھاں دی گڈی لنگھن آ گئی پوری تے فیر اسیں تہانوں گھل دیاں گے۔ ہاں، فیر سانوں گھلاں گے۔ اوہ نہ آئی تے فیر تسیں نہیں جانا۔ فیر مینوں بس۔ اچھا۔ ایہہ مارے کول حال سی۔ فیر جناب نا، اللہ کا امر ایسے، گڈی گڈی کوئی پتا نہیں لگے۔ فیر رات نوں نا نکے نکے موٹے موٹے۔ فوجی آئے، ہریاں ٹوپیاں، پاکستان لکھیا۔ اچھا۔ پاکستان۔ گڈی لین۔ گڈی لے گئے؟ ہاں، تور کے۔ چڑھو، چڑھو۔ گڈی کا پہرا تے اوپر جہاز آیا۔ انجن لے کے آئے؟ ہاں، اوہی گڈی جیہڑی دو دن کھڑی تھی، اوپر جہاز آیا۔ فیر میں نے دیکھیا پاکستان کی فوج آیا۔ اچھا۔ ہاں، فیر پاکستان بنی۔ تسیں گڈی دے وچ کنے دن رہے سی؟ 2 دن۔ کی کھاندے پیندے سی؟ بس جیہڑا کرے نا کھان پین خاطر بڑے بابے دے گھروں لیا بندہ۔ تے جی اوہ کھاندے رہے۔ اچھا، اوہ کھاندے سی۔ جی ہاں۔ فیر اوہ آ گیا، لاہور آ گئے۔ نہر ٹپے، لاہور آ گئے، جا کے قصور پا ہمیں اندر وڑ گئے، فیر پاکستان قصور آ گئے، اندر وڑ گئے۔ اچھا۔ کیونکہ فیر مینوں کھانا ملیا۔ اچھا۔ اک گلاس اک جی، اک گلاس اک جی۔ اچھا۔ فیر کھانا ملیا، سبزیاں ٹرکاں دے ٹرک آ رہے ہیں ماڑے خاطر۔ اچھا۔ جیہڑے ونڈن والے اوہ خبریں کے کر جہاں کے نہیں۔ اچھا۔ ایہہ گلاس ایڈا ہووے نا، ایڈا، اک گلاس تیرا ہے، اک تیرا، اک میرا، اک اس کا۔ لے جی، اوہ کھاندے رہے دوئے ٹائم۔ ہور مجبوری تھی۔ فیر جناب، 10 دن رہ کے فیر اپنے میرے سند لے گا۔ فیر لاہور لگے۔ بھائی، فیر تن بھائی تے۔ بڑے بھائی میرے لگے لاہور لکڑی وڈھن۔ کی ناں سی اوہناں دے؟ غلام محمد بڑا۔ وڈے دا؟ ہاں۔ دوسرے دا؟ عزیز محمد۔ تے تیسرے دا؟ رفیق محمد۔ تہاڈا رفیق؟ جی ہاں۔ تے دادا جی دا، تہاڈے والد دا کی ناں سی؟ برکت علی۔ تے دادے دا؟ دسیا نہیں، حسین بخش۔ اچھا، حسین بخش سی۔ جی ہاں۔ صحیح ہے۔ اچھا، فیر اوتھے لگ گئے لاہور؟ ہاں، لاہور لگ گئے۔ کی پانی پلاؤندے سی؟ نہ، پانی نہیں، فیر میں تاں اپنے گھر رہے، ہم اگے باہر ڈیرے میں اک۔ اچھا۔ لاہور دے پرلے پاسے بن آ اک۔ اچھا۔ نال اے۔ اتنے جنگل ہمارا۔ ہاں، ہاں۔ اوتھے وگ گئے، اوتھے مینوں فیر کسے نے فون کریا بھئی اوتھے پتہ لگ گیا کوئی بندے نوں بھئی فلانے بندے اوتھے۔ بن کے علاوہ وگ گئے، بن میں تے نیوتا، بن نیواں، راوی نیواں۔ بن راوی خاطر کریا اوہنے گورنمنٹ نے۔ اچھا۔ اوتھے وگ گئے، اوہ جناب کسے نے لا لیا کم، ایہہ ہے نہیں، سبزی گڈے کرو۔ اچھا، تہانوں؟ ہاں، سبزی گڈو، کھرپے میں لے لیے، سبزی گڈ رہے ہاں۔ اچھا۔ میں نے جیہڑا تھا نا ڈیلا مڑک کباڑ، ہمیں بگا دے کرتے۔ ہاں۔ اک بندہ کہن لگا مینوں، کہا بھئی اوہ تمہیں گھیر کیوں رہے ہیں؟ میں تاں ایڈا بچے دے سمجھ۔ اچھا۔ کہا ایہنوں بنھو، اوہنے اک جوڑیاں بنھو، اوہ لے جاؤ لنڈے بازار ما، لاہور۔ اچھا۔ لنڈے بازار، جیہڑا لنڈا بازار لنڈی دا ہو۔ اچھا۔ ہاں۔ اودوں وی لنڈا سی؟ لنڈی تاں اودوں بندہ کوئی نہیں، تلے گڈے گڈے لکھے تے، اوپر گڈی لکھی تی۔ اچھا۔ اوتھے جا کے نا میں جوڑیاں کر لیاں، رسیاں نال بنھ لیاں۔ اک جوڑی 1 روپے، اک جوڑی 1 روپے، اک جوڑی 1 روپے دی۔ 1 روپے دی؟ 1 روپے دی جوڑی۔ ویچدے رہے؟ جیہڑے، ہاں، جیہڑے تلا گھیردے رہے۔ اچھا۔ فیر بتایا میں نے۔ جیہڑا بڑا بھرا تھا میرا، اوہ اک ٹوئے دا بوریاں۔ اچھا، بوریاں۔ ٹرک تے لے کے۔ مزدوریاں کیتیاں تسیں؟ ہاں، مزدوریاں کریاں۔ مزدوری کردے آئے، ہن وی مزدوری کر رہے ہاں۔ فیر ایہہ پنڈ کداں آئے؟ ایہہ پنڈ فیر ہمیں بیٹھ گئے لاہور۔ فیر مینوں پتہ لگیا ماڑے گاؤں کے گا۔ بھئی ماڑے گاؤں کے غلام رسول نمبردار کے کتھاں، فلانے کتھاں، فلانے کتھاں۔ ہاں جی۔ تاں فیر میں اورا لوک آ کے ماجھی منڈی لوا۔ اچھا۔ اوتھے آئے میرا پیو، میرا بھرا بڑا۔ اوہ جناب اوتھے آ کے پتہ کریا کہ بھئی ہن ہمیں جا رہے ہیں اورے تے دھوپسڑی۔ اچھا۔ ٹیشن آ پکھووال کا۔ اچھا۔ اوتھے واپس گئے۔ 5-4 دن رہ کے اپنا سامان بنھ کے فیر اورے آ گئے۔ ایتھے وی تہانوں مکان دتا اوہناں نے؟ اوہ کلی۔ ایہہ تھمبی آ، اوہ تھمبی آ، ایہہ تھمبی آ۔ اوپر کھان پین چیزاں تے پئے آ۔ اچھا، کلی سی؟ کلی، ایہہ گھر تھے نہیں جے جمع۔ جاں جو نا اورا فیر آن لگے نا، مہاجر آن لگے۔ اورا اک بندہ تماکھو لے کے، دو بھرا تے، اک نا جیمل تا، اک نا خیرو تا۔ جہاں بوہا ہے نہیں؟ سکھ سن؟ مسلمان۔ اچھا۔ ماڑے گلے آئے تے نا۔ اچھا، اچھا، اچھا۔ ہم لوگ کہاں کہاں کے لڑکے پھردے، سٹن لگے نا۔ اچھا۔ جیہڑے میرے مامے تے، اوہ سندھو باغی، میں نے اوتھے گھریں دیکھیا کماس پور، مڑ کے نہیں مینوں ملے اج تک۔ مامے؟ ہاں، مامے۔ اج تک نہیں ملے؟ نہ، کوئی نہیں ملے۔ ایہہ اوہ گامے کا پوتا پڑوتا کھڑیا جو۔ اچھا۔ مامے، ہاں جی، نمبردار کا۔ ان کی زمین سندھ میں، زمین عام تھی۔ ہاں، باپ اس کا بمبر آ، انور نام آ۔ ہن تاں پہلاں تاں ست گھر تے، ہن 24 گھر ہونے آ، 50 گھر ہونے آ اک فصل کے۔ اچھا بزرگو، بڑیاں سوہنیاں گلاں کیتیاں تسیں، ساریاں سٹوریاں دس دتیاں۔ جی ہاں۔ ہن پنڈ جانا کدی؟ پنڈ جاواں گا، میں کراں گا کی فیر؟ اپنے یار نوں ملنا؟ نہ، میں کوئی نہیں یار، جیہڑا یار یار کردی تلے نوں بہہ گئی، نکل گئی جند پچھے مٹی۔ جے اوہ مر گیا، میں وی، جے میں زندہ ہویا تے فیر؟ اوہ فیر فیر ملن نوں دل کرے گا؟ نہ، کوئی نہیں کردا ہیگا۔ جے اس نے میری غور ہی نہیں کری۔ اوہ کی غور کردا؟ تسیں غور کردے، اوہنوں کی پتہ تسیں اوہ تاں گھرے بیٹھے اپنے، اس کی ہاں۔ اوہنوں کی پتا تسیں کیہڑے پنڈ بیٹھے ہو؟ اوہ گاؤں تہاڈا کم سی اوہنوں خط مینوں نا، اوہدا نمبردار گاؤں کا، اس کا بابا نمبردار تھا، کالے شاہ بلند، باپ تھا اس کا، چھوٹا اس کا چاچا تھا، ان کے پاس سارا ایڈریس ہمارا۔ بابا جی۔ جی۔ اوہناں نوں ایہہ پنڈ پتا تسیں ایتھے ہاں، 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 پتا۔ پتا اوہنوں۔ چلو کوشش کردے آں فیر تہاڈی اوہ یاری برقرار کرائیے، ملا دئیے تہانوں۔ ہاں جی، ملنے، ہاں۔ دیکھاں گے فیر۔ ٹھیک ہے نا۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔